السلام علیکم دوستو، میں تہاڈی خدمت اج پنجاب دے عظیم صوفی شاعر میاں وارث شاہ دی شہرہ آفاق کتاب ہیر وارث شاہ تہاڈی خدمت چ پیش کرن جا رہیا ہاں۔ وارث شاہ دے کلام نوں بہت لوگاں نے کتابی شکل دتی تے جنہاں وچوں اک نام پیراں دتہ ترگڑ والا وی نے۔ جناب دی خدمت دے وچ ایہہ کتاب میں پیراں دتہ ترگڑ والی تہاڈی خدمت چ پیش کراں گا، کیونکہ میں دیکھیا اس کتاب نوں پڑھیا وی بہت زیادہ جاندا ہے، لیکن نیٹ تے اج تک کسے نے ایہہ کتاب اس طرح پڑھ کے تے اپلوڈ نہیں کیتی۔ میرے پیارے دوستو، اگر تہانوں ایہہ کتاب پسند آئی، میری ایہہ کاوش پسند آئی، تے میں انشاءاللہ ایہہ ساری کتاب قسطاں دے وچ ضرور پیش کراں گا۔ پہلی دفعہ میں پوری کتاب شروع توں لے کے اینڈ تک، آخر تک صرف پڑھاں گا۔ اودوں بعد اگر دوست پسند کردے رہے تے اگلی دفعہ فیر میں بامعنی پڑھاں گا، نثر دے نال وی پڑھاں گا تے انہاں دے معنی وی نال نال بیان کراں گا۔ اگر میرے دوستاں نوں میری کاوش پسند آئی تے کمنٹس ضرور کرنا۔ سب توں پہلوں میں تہاڈی خدمت چ سید وارث شاہ دی حمد پیش کر رہیا ہاں، جیہڑی انہاں لکھی۔ آپ فرماندے نیں، اول حمد خدا دا ورد کیجے، عشق کیتا سو جگ دا مول میاں۔ پہلاں آپ ہی رب نے عشق کیتا، معشوق ہے نبی رسول میاں۔ عشق فعل ہے، رب دی ذات فاعل۔ عشق فعل ہے، رب دی ذات فاعل، عاشق اوس تے سب مفعول میاں۔ ہیسی عشق ظہور ہے عشق سارا، عشق ہوسیا سدا معمول میاں۔ عشق پیر فقیر دا مرتبہ ای، مرد عشق دا بھلا رنجول میاں۔ عشق واسطے رب حبیب اتے، کیتا آپ فرقان نزول میاں۔ پڑھ پڑھ علم قضا پئے کرن قاضی، باجھ عشق دے رہن مجہول میاں۔ پڑھیاں علم نہ رب دی تم ہووے، اکو عشق دا حرف معقول میاں۔ درجہ عشق ہے عاشقاں صادقاں دا، کردے عشق نی مرد قبول میاں۔ منزل عشق دی وچ مقصود ملدا، چیڑے ہور نی طول فضول میاں۔ بھاویں زہد عبادتاں لکھ ہون، عشق باجھ نجات نہ مول میاں۔ عاشق سدا زندہ خوشیاں نال رہندے، کدی ہو نہ بہن ملول میاں۔ عشق عاشقاں دا سردار ہے جی، عشق عاشقاں دا سردار ہے جی، عاشق عشق نوں کرن قبول میاں۔ خاطر عشق دی زمیں اسمان بنیا، خاطر عشق دی زمیں اسمان بنیا، لوح قلم دا عشق اصول میاں۔ کھلے تنہاں دے باب قلوب اندر، کھلے تنہاں دے باب قلوب اندر، جنہاں کیتا ہے عشق قبول میاں۔ وارث عاشقاں تے کرم رب دا اے، جنہاں کیتا ہے عشق حصول میاں۔